نوجوان جس طرح تانوں پتا وے اسرائیلی فلسطین تے جو ظلم و تشدد کردے پے نے تے کئی مسلمان جڑے اسرائیلی پروڈکٹ دا بائیکاٹ کیتا وے تے کئی ایسے مسلمان پتہ کی کہندے نے اونا دا بائیکاٹ کرن دا سانوں کوئی فائدہ نہیں ہونا اسرائیلی پروڈکٹ دا جس بائیکاٹ کران گے تے او دے اندر سانوں کوئی فائدہ نہیں ہے اور اونا دا کوئی نقصان نہیں ہے اور مسلمانوں اونا دا نقصان ہے یا کہ نہیں ہے اسی اسرائیل دا پروڈکٹ دا بائیکاٹ کر کے رکھنا وے علاقے دے اندر کسی دکاندار دے نال لڑائی ہو جائے جھگڑا ہو جائے بندہ اس دکان تو اس دکان تو بندہ سامان نہیں خریددا پتہ کیوں او کہندا وے کہ میں انہاں نوں روپیے دا بھی فائدہ نہیں دینا روپیے دا بھی میں فائدہ نہیں دینا اور مسلمانوں اپنی لڑائی ہو جائے بندہ دکان تو چیز نہیں خریدا کہندا وے میں روپیے دا فائدہ نہیں دینا اور او ساڈے مسلمان جڑے ساڈے مسلمان بھائی نے اونا دے گھراں دے گھر اجڑ گئے گھراں دے گھر تباہ کر دیتے گئے لیکن اسی پھر بھی اسرائیلی پروڈکٹ استعمال کر رہے ہیں دس میں اے رہا ہاں قیامت والے دن اللہ پاک نو جواب دیتا جائے گا اور حضرت زید بن ثابت رضی اللہ تعالی عنہ بیان کر دینے نبی پاک علیہ السلام نے مینوں سعد بن ربیعہ دی خبر واسطے بھیجیا میدان احد حضرت زید بن ثابت گئے نے تلاش کر دے سعد بن ربیعہ دے کول پہنچدے نے اور کم و بیش انہاں نوں 70 زخم نے تیراں دے زخم خنجراں دے زخم نے تلواراں دے زخم نے اور نبی پاک علیہ السلام نے زید نوں بھیجیا وے کہ جے تینوں سعد بن ربیعہ مل جائے اونوں میرا سلام کہنا وے اے حضرت زید بن ثابت گئے نے ملاقات ہو دیئے سعد بن ربیعہ دے نال جا کے کہندے نے اوے اللہ دے بندیا نبی پاک علیہ السلام تینوں سلام کہہ رہے نے اے سعد بن ربیعہ نے سلام دا جواب دیتا وے موت دی کشمکش دے اندر نے اے کہندے نے نبی پاک علیہ السلام نو جا کے میرا پیغام دویں ریح الجنہ میں جنت دی خوشبو محسوس کردا پیا ہاں